بوہا قطعاً نہیں کھولنا، نت گھڑی، نت گھڑی آئی کھلی ہوندی۔ مڑ اتوں آہندی، مینوں پروٹھا پکا دو، او وی گھیو والا۔ جیویں پیو دا مال سوں۔ ہن کھپ لے، میں تیری سالی آں، بوہا کھول، کوئی تمیز کر، کوئی شرم تے حیا وی ہوندی، وڈی سالی آں میں تیری۔ توں میری سالی ہوئے، تے مڑ میں کی کراں؟ توں کیہڑی میری ماں ایں؟ اندر ڈکی رہ۔ توں بڑتھی تے مر ویسیں خشبوواں نال، کیونکہ واش روم دی خشبو وی ہے۔ وے قسمے میرے دماغ نوں بو چڑھی کھلی بڑی گندی، میں بے ہوش ہو جانا ای۔ جو مرضی ہو جاوے، کیونکہ میں تہاڈے توں تنگ ہی بڑا۔ کدی تیرا ماں پیو آ جاندا، کدی توں منہ چا کے آ جاندی ایں۔ ایندا وا توں اج اگر بوہا کھول سی، میں تیری لتاں ویکھیں بھندی۔ کھول۔ میں کوئی چبل نہیں ہاں بھئی بوہا کھولاں چا۔ اتنا تنگ کرساں کہ توں یا بوہا کھولیا، توں تتر متر ہو جاسیں۔ توں چبلاں توں گھٹ وی نہیں ہیگا، سمجھ آئی نا؟ اندر ہی ٹیں ٹیں کیتی رکھ، باہر نہیں آ سکدی۔ اوئے ہوئے، میرا فون دماغ پھٹدا پیا اے۔ چپ کر، میں اندر آ کے چیچی رمبا تے کل پتری تے انگڑ منگڑ ہو جانی اے۔ اوئے کھول سہی، تیری چیچی رمبا تے کل پتری تے انگڑ منگڑ میں باہر آ کے کرنی آ۔ توں قدر کرنی اے، جے نکلی تے کرسیں نا۔ نہیں۔ ہماری سرداری۔ چٹکی، باجی رانی اندر اے؟ ہاں، تیرا خانہ ہی خراب ہو جائے، چکا کھلا رہوے، ٹٹ پیڑیا، توں باجی نوں اندر تاڑیا سی۔ مینوں گھنٹہ پورا ہو گیا اندر تاڑیا نے، ہور۔ اوئے ہوئے باجی، میں ادھا گھنٹہ ہو گیا میں تینوں لبھدی رہی آں۔ اوئے ہوئے، لبھدی رہی، اینوں سمجھا کے رکھ۔ او بلونگڑا جیہا مر جانا میرے ہتھوں ایہنے کسے دن۔ کی چاہنا، کی چاہنا کی، توں مینوں ایہہ دس۔ میں مذاق کیتا۔ آ مذاق تیری ماں کرن والا۔ یار، میں تہاڈے بوہے تے بے عزت ہون واسطے آنی؟ میں تیری وڈی بھین آں، کوئی تے شرم حیا ہونی چاہیدی اے۔ اکھے کوئی تاں شرم حیا ہونی چاہیدی۔ اوئے میری سالیے، میں کوئی تیرے سامنے قمیض لاہ کے کھلو رہیا، صرف مذاق ہی تاں کیتا اے، کیونکہ میرے کول نہ بہن اے تے نہ بھرا اے۔ اک توں تاں میری وڈی سالی اے، تیرے نال مذاق کرنا اے، توں تے میرا سالا وی اے۔ باجی، شغل میلہ کرن ڈیا سی، بال تے ہیگا تے تیرے نال نہیں کرنا تے کیندے نال کرنا اے؟ واہ بئی واہ، وڈی بھین دی بڑی قدر کیتی کھلی اے۔ شغل میلہ، شغل میلہ، مینوں کسے کمرے چ تاڑدا، کتے ہور جا کے کسے جگہ تاڑدا، واش روم چ مینوں تاڑیا اے۔ اچھا باجی، کیوں اینا غصہ کری جانی اے؟ نہ کر، بس چھڈ دے، مذاق ہی تے کیتا، کی کیتا اے؟ میری عادت اے مذاق۔ ایداں ہی توں اودوں کیتی میرے ماں پیو نال، تے اینا گلاں توں اوہناں نے بوہے تے آنا چھڈ دتا، تے ہن میرے کول وی بوہا چھڈاؤ، تے اج توں بعد میں وی تہاڈے گھر نہیں آنا۔ باجی نہیں، انج نہ کر، اللہ دا واسطے باجی، دفع کر، اوندی کی عادت، او تے بکواس کردا رہندا اے۔ انج نہ کر، میرا گھر چھڈ۔ ایندا مطلب تہاڈی دوناں the planning اے۔ اللہ نہ کرے باجی، انج کہ میں تہاڈے گھر آ جانی کدی کدار، میں وی نہ آواں۔ باجی، انج دی کوئی گل نہیں، میرے تسی تے ہیگے، ہور میرے ہے کون اس دنیا تے؟ ایہہ تے ایویں کھچاں ماردا رہندا۔ نہیں، اج توں بعد تیرا ایہی رہے گا، ماں پیو آنا چھڈ گیا نا، بھین آنی اوہ وی چھڈ دے گی، اللہ دے حکم نال انشاءاللہ۔ باجی نہ کر، باجی نہ کر۔ میں نہیں، توں مینوں چھڈ دے بس، چھڈ دے۔ باجی۔ او سالی، اوئے خدا دا نہیں۔ تیرا ککھ نہ رہوے، تیرا خانہ ہی خراب، خانہ خراب ہو جائے، توں مر جاویں۔ تینوں شرم نہیں آندی؟ میں پیو کول تینوں لے کے جانی، تیرا میں اج علاج کردی آں۔ چل، خانہ ہی خراب ہو گیا تیرا۔ کیویں آ کے بیٹھی ہیں گوڈے نال؟ کوئی کم ہوسی، مینوں پتہ ہے۔ نہیں چوہدری صاحب، میں تہانوں کہوں سی میں جاؤں دو چار دن آودے پیکیاں کول رہون۔ مینوں پہلے ہی پتہ، کوئی مقصد ہوسی جیہڑی آ کے بہہ گئی۔ تے مینوں روٹی کون پکا کے دیسی؟ لے، روٹی کون پکا دیسی؟ روٹی، تسی دو چار دن اودھر چلے جانا نا اپنے پتر چٹکی گھر، نالے اوہنوں مل لو گے۔ واہ بھئی واہ، بڑا سمجھداری نال کور کیتا ای۔ تے مینوں وی لئی چل مڑ پیکیاں دے، آپاں دوویں اکٹھے رہنے اوتھے۔ چل تسی وی آ جاؤ۔ ہیں؟ تسی وی آ جاؤ۔ ہاں۔ اوئے نکیا۔ گلیا۔ ہاں جی چوہدری صاحب۔ سنا۔ کی چوہدری صاحب؟ پچھوں گھر بار سنبھال لیسی جے اسی پیکیاں تے جاندے رہیے تاں؟ ہاں جی، ہاں جی، چلے جاؤ، میں سنبھال لیساں۔ اچھا۔ تے لیکن 5000 دتی جائے۔ اچھا۔ ہاں۔ بڑا سیانا ہے، 5000 روپیہ۔ چوہدری صاحب، مڑ گھر وی تاں میں سنبھالنا اے۔ ہاں، ایہہ وی گل صحیح۔ مال ڈنگر نوں پٹھے پُٹھے میں پا لیساں۔ ایتھے ہوٹل ہی کونی یار، روٹی توں کتھوں کھاسی؟ خود رنگیلا آپ پکاوے گا۔ پکا لینا؟ لے، گل ہی چھڈ دو، میں بہت سوہنے پروٹھے پکائنا۔ اچھا؟ ہاں جی۔ دسیا ہی نہیں ذلیل دے بچیا کدے گل تاں۔ چوہدری صاحب، جے میں دس دیندا، ہاں، تے میری مال والے وی ڈیوٹی ہونی تے پھلکیاں والی ڈیوٹی ہونی تے میں مڑ ویہلیاں کی ٹائم باہنا؟ ہن پتر مڑ پھس گیا توں۔ ہاں؟ ہاں، ہن جتنا چر اس گھر چ رہسی، روٹی توں پکائی کرسی، توں ٹھوکنا بہوں۔ ہاں، اج توں بعد توں روٹی وی بنانی ہے۔ ہاں، روٹی وی بنانی۔ ہور کوئی کی کی آندا ای؟ ایندا مطلب ہے چوہدری صاحب، میں اگلی کھچ مار بیٹھا۔ ٹریکٹر چلانا آندا ای؟ ہاں، اوہ تاں میں چلا لینا۔ اوہ نوکر ہی بھج گیا تاں ہن ٹریکٹر ہی توں چلاونا۔ آہ گل کرو، ٹریکٹر مینوں دیو، میں ٹریکٹر چلاواں۔ اوہ وی تے ایہہ وی سارے کم توں ہی کرنے۔ ایہہ وی کرنے، روٹی پکاونی، ٹریکٹر ہی چلاونا۔ چوہدری صاحب، میں ویہلے کی چلاونا؟ ہیں؟ ویہلا میں کی ٹائم ہونا؟ ویہلا تاں رکھنا ہی نہیں۔ مال توں ویہلا ہوسی تے روٹی تے، روٹی توں ویہلا ہوسی ٹریکٹر تے۔ تے لکھ لعنت میرے تے وی، میرے نصیب سڑ گئے سارے، بولے تے کھل جانا، میں ٹریکٹر وی چلا لینا، پھلکے پکا لینا۔ ایہہ تے مڑ اچھی گل اے نا، ایہہ کم دسنا۔ تے چوہدری صاحب، تسی اگر تنخواہ میری ودھا چھڈی نا، دو چار کم کی جیہڑے تسی آکھے میں کم کیتی جاساں، کیتی جاساں۔ تنخواہ میاں تیری ودھ گئی۔ دو کم تیرے ودھائے نیں، روٹی پکاونی تے ٹریکٹر چلاونا، تے 2000 روپیہ تیرا ودھا دتا۔ ٹھیک اے نا؟ ہاں، ہاں، ٹھیک اے، 2000 بہت اے۔ ہاں۔ چوہدری صاحب، اگے تسی دیندے آ 15,000 ٹریکٹر جیہڑا چلیندا، ہن تہانوں 13 اودوں بچدا پیا، تے لیکن ہتھ تیری سوانی دے وی نہیں سڑسن، میں پروٹھے میں خود پکائیساں۔ اودوں وی تسی بچ گئے او، تے صرف 2000 دیندے پئے او، 1000 پروٹھیاں دا تے 1000 ٹریکٹر دا۔ بندہ توں سمجھدار ایں، تینوں سارا پتہ لگ گیا۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک اے نا؟ ٹھیک ہو گیا۔ بس اتنی کو ہور ودھا دئیے؟ نہیں، میں نہیں، اینی بڑی اے۔ لو جی، خوش کر دتا میری بیگم نے تینوں۔ 2000۔ کوشش کروا نا چوہدری صاحب، تے 700 ہور ودھاؤ۔ 700؟ ہاؤ، میں پیکج پوکج لانا ہوندا نا۔ پہلے توں وی تے پراٹھے بنا کے وکھا نا۔ پراٹھے والی گل نہیں چھڈ دے، میں ایہی پکائینا کہ تسی ویہندے ہی رہ جاسو بھئی پروٹھے پکے کیویں ہن۔ ہاں، چلو، فیر تیری تنخواہ وی ودھاواں گے نا۔ چار پروٹھے پکا لیا، دو ایہنے کھانے تے دو میں۔ تے میں؟ چلو پنج پکا لے، ہک توں وی کھا۔ چلو پنج پکا لیو۔ جا۔ ہاں، دھو لویں سوہنے کر تے۔ گوہا سٹ سٹ تے ہٹ تے جاتی میں شروع ہو جاویں ذلیل۔ ایہہ تے کم بڑا بہترین ہو گیا۔ جیہڑا پروٹھے پکاون والا وی اوہ من تے گیا اے نا۔ ایہدے ہتھ کالے نیں، ہور وی ہتھاں دی کالک لے تے پروٹھاں چڑھ گئی تے مڑ۔ نہیں، ہتھ صابن نال دھو لے گا، تہاڈی کی صلاح اے؟ میں بنایا کراں؟ نہیں، نہیں، جس روٹی ٹوٹی دا کرے نا، ہتھ چنگی طرح دے دھوا لینا۔ چنگی طرح دھوایا کرساں، دو تن واری پوری چکی صابن دی اوہنوں کہنا ہتھاں تے رگڑ لے۔ ہاں، ہاں، ٹھیک اے۔ منہ پٹی آندے۔ اللہ۔ ابا جی۔ کی ہویا؟ کی تسی میرے گل چ عذاب پا چھڈیا؟ نہیں، آرام نال۔ لا کے چوڑے ہو کے بیٹھے ہوئے او۔ ایہہ عذاب اے، شور اے ساڈا۔ ابا جی، اینوں رکھ لو۔ کی کیتا؟ اینوں ہن میں نہیں رکھنا، اینوں میں گھروں کڈھ دتا۔ ہویا کی اے؟ خیر؟ ابا جی، تسی ایہہ پچھیا کرو نا، کیتا کی اے؟ آ کی کیتا یا ذلیل دے بچہ؟ میں دسنی، ایدھر ویکھو۔ اچھا۔ اوئے ابا، ایس کی دسنا، میں دسنا۔ آدی جوانی وچ سچی گل دسنی۔ توں آدی سالی نال مذاق کوئی نہیں کیتا؟ بڑے کیتے نیں، سالیاں نال مذاق نہ کریے تے کیندے نال کریے؟ او میں وی سالی نال مذاق کیتا تے او شکایت لے کے آئی کھڑی۔ او ذلیل دی بچی آ، او سالی تے ادھے گھر والی ہوندی اے، اوندے نال شغل میلہ نہیں کرنا تے کیندے نال کرنا؟ دس مینوں۔ او بھیناں طرح ہوندی اے، ہسنا کھیڈنا وی پوندا، زندگی دی ایہہ اصول ہوندے۔ ہاں، ہن میں مذاق سالی نال نہ کراں، ہاں، تے کداں نال جا کے کراں مذاق؟ ہاں جی، ایہہ کوئی گل اے؟ ابا جی، مذاق وی کوئی کرن والا ہوندا اے کہ جیہڑا بندہ کردا وی سوہنا لگے۔ ایہنے چلو مذاق سالی نال کیتا، ایہنے میرے ماں پیو نال مذاق کیوں کیتا؟ تسی کدی اپنے سس سوہرے نال انج دا مذاق کیتا کہ کمرے چ بند کر دینا تے 2-2 گھنٹے اندر رہنا؟ ابا جی، کمرے چ وی نہیں، اوہ وی واش روم وچ کیتا سو بند۔ اچھا۔ ہاں جی، اوہ چلو سالی نوں تے کیتا کیتا، ایہنے میرے ماں پیو نوں وی انج ای واش روم وچ بند کیتا اے۔ 1 گھنٹہ وی، 2-2 گھنٹے، اوہ وی اچانک میں اتوں آئی آں تے نچدا پیا سی باہر۔ کیوں اوئے؟ ایہہ کی کیتا ای؟ مذاق اے۔ تے سس سوہرے نال ای مذاق اے؟ میں شغلی پے گیا سو تے ایسے گلوں او اندر بیٹھے، میں باہر کنڈی لا دتی۔ اچھا، کی کردا؟ بس کنڈی لا دیندا؟ ابا جی، کنڈی لا دیندا، واش روم دے وچ اوہناں نوں مارن دا ارادہ اے۔ میرے پیکیاں توں علاوہ ہور ہے کون؟ ماں پیو نوں ایہنے بھجا دتا۔ ہن پچھے رہ گئی میری بھین، اوہ وی نس گئی۔ ہن اک میرا بھرا ای بچیا، فیر اوہنوں وی بھجانا سو۔ ایندا میں حل کر دینا سوکھا۔ میری سنو گل۔ ہاں۔ میں غربت، کھانا پینا، کپڑا ٹاکی، ہر اک چیز برداشت کر سکدی ہاں۔ ٹھیک ہے۔ اپنے پیکیاں توں علاوہ میں نہیں رہ سکدی۔ اینوں رکھو، اینوں اج توں بعد ٹوڈا۔ نہ، نہ، نہ۔ نہ ابا۔ میری گل سن۔ اس توں بغیر میں نہیں رہ سکدا، کیونکہ میں ادھورا۔ گل سن۔ او میں ایندا حل کر دینا بچہ۔ او کی ابا؟ تسی کنڈے پٹا تے نیویں لا لو، اچے لا لو۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ اچھا۔ ایندا نہ ہتھ اپڑسی، نہ ایہہ کنڈے لاہسی۔ تے ابا جی نے فیر دوبارہ فیر غلطی انج دی کیتی، کوئی چیز تھلے رکھ کے کنڈے کھولن دی کوشش کیتی؟ نہ، نہ، چیز رکھی نہیں۔ ہاں۔ باہر کوئی چیزاں رکھ کے جدوں جانا نا کدے وی، چیزاں چوزاں ساری اندر رکھ گئی کر۔ ابا جی، مینوں معاف تے کرنا کوئی نہیں سی، نہ اینوں میں گھر وڑن دینا سی۔ صرف تہاڈے منہ توں اک واری مینوں معاف کر۔ اک واری، اک واری توں کنڈے پٹا کے اتوں لوا۔ ہاں۔ ایہہ دوبارہ کنڈا لا جاوے تے مینوں تاں آکھیں۔ چلو ٹھیک ہو گیا، اک تہاڈی گل وی من لینی۔ ساڈے گھر دے کنڈے اتاں لگے ہون، ایس اج تک کنڈا نہیں لاہیا۔ نہیں تے ماں نوں ڈھک دیوے، پیو نوں ڈھک دیوے، جیہڑا شرارتی ہے۔ ایہہ گل تسی مینوں پہلے دن دسی ہوندی نا، تے میں اوہی کم کردی۔ اج میرا ماں پیو تے میرے توں نہ منہ وٹ کے جاندا نا۔ ابا، ہن سانوں اجازت دیو، اسی چلیے۔ یا کہ کرنی گیچی رمبا تے کل پتری تے انگن مینگن وی۔ ہیں؟ آ گیچی رمبا تے کل پتری، چوہدری صاحب، ایہہ کی آہندا اے؟ گل تے تیری صحیح، کی اے ذلیل دے بچیا کل پتری تے گیچی رمبا؟ اوئے ابا، تہاڈی عمر وچ کوئی نہیں آن۔ ایہہ 2025 دا نواں فارمولا نکلیا، گیچی رمبا تے کل پتری، بعد وچ انگن مینگن۔ دفع ہو جا، اگاں لے جاؤ۔ لے جاواں؟ ہاں۔ اجازت ہے؟ ہاں۔ تسی ہن اودے وگ جاؤ کھاں، کیونکہ ہن کنڈے جو اچے لواؤ ہے، تے اسی اتھے ہی رہنے آں۔ رہنا نے اتھے؟ نہیں ابا جی، میں تے اتھے نہیں رہندی۔ تہانوں پتہ ہی ہے تے تسی جیہڑی اوہ کتی رکھی، اوہدے توں میں بہت ڈردی ہاں۔ تے میں چلی آں، آ جائیں میرے پچھے جے تیرا دل کرے تے۔ اتھے بغیر 1 منٹ نہیں رہ سکدا۔ نال ہی مان، میں تیرے مگرے آیا۔ ہائے۔ ویکھ لے۔ چلیے ہن آپاں ہی۔ ہاں، آپاں وی چلیے، اوہ تے گئے، اوہناں دا واہوا بیٹھے ساں تے رولا نبڑ گیا۔ نہیں تے لڑ کے کھرے کدے جاوے۔ رنگیلے روٹی پکا لئی اسی، چل کھا لئیے۔ ہاں، چل آ جاؤ۔ چلیے یار، چوہدری صاحب کولوں کوئی 5000 روپیہ لے آواں، ساری لوڈ تاں ٹپاونی اے۔ اوئے میرا جیہڑا پیو وے، او لال کلنگی آلا، او شالا سووے تے پروٹھا کھا کے اللہ نوں پیارا ہو جاوے۔ اوس مشورہ دتا تے ایہہ رن ایسی ڈھیٹھ ہے، کنڈے اچے لوا گئی۔ میں پڑوکیاں مار مار، مار مار، مار مار کے، او میری مت وجی پئی تے ٹکر۔ کاہدے توں تیری مت وجی پئی تے کی گند پایا اے ای؟ گند نہ پاواں تے ہور کی کراں؟ بھکھ توں تاں میں داونیاں کھاون نوں کاہلا۔ ٹکر کدے ہے؟ کمرے چ پیا۔ تے کنڈی اچی آہی ہے۔ آئی آئی کر کے میں لگا رہیا کنڈی۔ ہلے تے سوہنیا، تینوں میں کنڈیاں اچیاں کرا کے دتیاں نیں۔ ایہہ تیرے کول چن چن کے بدلے نہ نا لواں، تے میں وی اپنے پیو دی نہیں۔ تے توں تاں اگے ہی پیو دی اے، میں کیہڑا کہ توں حرام۔ کی اے؟ میرا مطلب، ہاں۔ آ تیری اکھ، آ تیرا نک، آ تیرا منہ، جیہڑے ڈھلے بلاں آلی اے، مینوں لگدا اے پیا نہ تیری ماں تے تے نہ تیرے پیو تے۔ اچھا، میرا نک، میریاں اکھاں، میرا منہ میرے ماں پیو تے نہیں اے۔ توں بڑا اپنے ماں پیو تے گیا اے۔ تیرے کم کوئی تیرے پیو لے آ کے، اتھوں نکل۔ عزت نال نکل جا۔ نکل اتھوں۔ اتھوں۔ الٹا میرے نال بدتمیزی کردا اے۔ چل نکل۔ نکل اتھوں، چل۔ دفع ہو جا، میں تینوں کہندی آں۔ چل۔ ہن کی اے؟ دل نہیں پیا کردا تینوں چھڈ کے جاواں۔ منگرو لے پراں، تیرے دل نوں لاواں اگ۔ نکل اتھوں۔ چل۔ اٹھ۔ کی نکل چل۔ جاواں؟ تے منگروں لہہ جا میرے توں۔ یار باقی آئی لو you, کی پتہ نہ ہی ہٹاں۔ تیرے آئی لو you میں لاواں اگ۔ آئی لو you, توں میرے نال چنگا کیتا اے۔ تینوں میں آئی لو you کہواں، تینوں تے میں زہر وی نہ دواں، اوہ وی مہنگی اے۔ اوئے، ہتھڑ مارنی اے، توں لتھڑ تاں نہ مار۔ تیری میں بھین نوں۔ اے آ جا پانی لے کے۔ اے لو، آ گئی، آ گئی۔ گھنٹہ گھنٹہ لانی اے کم تے۔ لے آندا، ہن پیر ہن رکھدے پئے جے۔ او نہیں رکھنا، ٹھنڈا ہی بڑا، تھوڑا جیہا کوسا ہو جاوے۔ ادھر کرا۔ کی اے؟ ٹھنڈا ہے نا، پھر گرم ہو جاوے۔ ایتھے رکھ دو۔ تے گلاس توڑنا جے۔ تھلے کوئی کیڑی پے جاسی، بھانڈیاں ول آ جا، عورتاں دے۔ آہا، تینوں کی ہویا؟ منہ پٹیا اے۔ ایتھے بہہ، ایتھے بہہ۔ ایتھے بہہ جا، کی ہویا ای؟ اوئے ہوئے۔ او کی ہویا ای؟ چٹکی؟ ایویں جما تے ایویں کردا اے۔ چٹکی، کی ہویا؟ گل تے دس۔ کون اے توں؟ ہیں؟ تیری ماں دا قسم۔ ایتھے کی لیندا پیا؟ ہیں؟ ایتھے کی لیندا پیا؟ چل ایتھوں۔ پیسے لیاندے؟ لیاندے۔ چاہیدے نیں پیسے؟ ہور کے بس؟ اوئے ابا۔ ہاں، ابا، آ گیا یاد؟ اوئے ابا۔ ہاں۔ اوئے ابا۔ ہاں، اوئے ابا نہیں۔ جدوں میرا ابا۔ ابا جی۔ ہاں۔ ابا جی۔ بریک لا۔ سدھی گل کر، روندا کیوں اے؟ روواں نہ تے ہور کی کراں؟ جدوں میرا دل کردا گیچی رمبے تے کل پتری نوں، اودوں نی مینوں کٹن لگ جاندی تے کنڈیاں اچیاں لوا لئیاں سو۔ او تاں میں آپ آکھاں۔ نی ساڈا دل توڑیا ای، خصماں نوں کھائے، ایتھے ماریا سو۔ ہائے۔ کوئی گل نہیں، ماریا سو۔ ساڈا دل توڑیا ای، خصماں نوں کھا۔ جتھے تیری مرضی اے، کر لئیں ویاہ۔ ابا، ایتھے ماریا۔ بہہ جا۔ پتر، جے تیری حرکتاں نا، اگے اوہدے ماں پیو نوں ستایا ای، مڑ اوہدی بھین نوں ستایا ای، تے میں مشورہ دتا، کنڈیاں اچیاں لگ گئیاں۔ ہن او جیہڑے توں پٹھے کم کیتے، انہاں دا بدلہ تاں انہاں لینا اے۔ او انج وی بدلہ نہ لویندا ابا۔ ابا، جیہڑا تساں اگلے دن مجھ والا مٹھا بنایا بولی دا۔ ہاں۔ پیا؟ پیا۔ اوتھوں تاں تیلا دیو چا، اتے گورا کر لواں۔ دینے آں تیلا، دینے آں، دینے آں۔ تیرا قصور نہیں اے۔ جیسی کرنی ویسی بھرنی۔ او کی مطلب؟ جس طرح دی فصل بیجی اے نا، اس طرح دا بیج وڈھنا پوندا اے۔ کیوں وڈھنا پوندا اے؟ تے مڑ میں کیوں نکا رہ گیا، توں وی وڈا۔ اماں۔ مائی وڈھی، تے فصل تاں مڑ تساں گندی بیجی ہوسی۔ لکھ لعنت ای۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔